سئیں، ہک دینہہ دی گل اے، پانی دی چھل اے، راوی دے کٹھے میں دو پکھو پھدے۔ منظر رنگین آہی، جوڑا حسین آہی، اصلی اصیل ہن، رج کے شکیل ہن۔ میرے دل نوں بھانے، میں گھتے چا دانے۔ ہک چنج ہلاوے، دوآ کوئی نہ کھاوے۔ ہک بئے نوں ویکھن، گل کوئی نہ دسن، نہ بولن نہ ہسن۔ وٹو صاحب، جداں بندہ پھدے جاوے، پتہ ہی نہیں۔ او پکھو بندہ پیا نا، پکھو جدوں پھدے جاوے۔ سئیں، ہک بئے نوں ویکھن، گل کوئی، تساں تاڑی نہیں ماری، تہانوں اصل وچ گل the touch نہیں آیا۔ سئیں، ہک بئے نوں ویکھن، گل کوئی نہ دسن، نہ بولن نہ ہسن۔ بابر سگلا، نہ بولن نہ ہسن۔ جیہڑا پریشان آہی، جیہڑا پریشان آہی، میں چا اونوں اڈایا، دوجھے نوں نپ کے چا پنجرے پایا۔ محبت عجیب اے، الفت عجیب اے، عقیدت عجیب اے تے قربت عجیب اے۔ جینوں چھوڑ دتا اے، او اڈ کے نہ جاوے، جینوں قید کیتا اے، او پیوے نہ کھاوے۔ جینوں چھوڑ دتا اے، او اڈ کے نہ جاوے، جینوں قید کیتا اے، او پیوے نہ کھاوے۔ ہک پنجرے چ پھڑکے، دوآ باہر رووے، توبہ خدا دی، شالا انج نہ ہووے۔ اے تک کے تماشا، مہربانی سائیں۔ سائیں، اے تک کے تماشا، مینوں آیا ہاسا، میں دتا دلاسا تے دوویں اڈائے چا۔ شکاری جتنا ظرف ہونا چاہیے۔ اے تک کے تماشا، مینوں آیا ہاسا، میں دتا دلاسا تے دوویں اڈائے چا۔ ہن پکھواں دی گل سنیا اے۔ جاون توں پہلے مگر پر ہلا کے، فضا چ لہرا کے، کجھ گنگنا کے، میتھوں اچا ہو کے ہوا چ کھلو تے مڑ نہ پھل لوے۔ جاون توں پہلے مگر پر ہلا کے، فضا چ لہرا کے، کجھ گنگنا کے، میتھوں اچا ہو کے ہوا چ کھلو کے آکھن پرندے، او ظالم درندے، او جاہل شکاری، ظلم نہ کمائے کر۔ ازلاں توں بنے ہوئے نہ جوڑے ونجائے کر۔ رکھیں یاد قاسم، محبت دے قیدی سزا کوئی نہیں ہوندے، قدماں چ مردن جدا کوئی نہیں ہوندے۔